کل دا نکلیا ہویا منہ سوانی، ڈھیر ساری حال جئی نہ آئی۔ پتہ نہیں خیر مہر بنی اس کہ کائی نہ۔ بڑا پریشان آں، نکے نکے بال ہن، میں وی نکل وئی نا کتے وانگ۔ تے سمجھ کائی نہیں لگدی پئی۔ شاباش صحیح۔ کے بنیا اے؟ پتہ ہی نہیں والا دسدی پئی اے۔ اوئے، چنگی نہیں بنی، مینوں لگدا نہیں گئی تاں۔ تے ٹھری ٹھری پئی اے۔ ایہہ تاں مینوں لگدا ڈاکٹر نوں سداں۔ سمجھ مینوں تاں کائی نہیں ککھ دی پئی لگدی ایہدی۔ ہیں؟ ٹھر گئی اے، ہارے۔ پنڈا ٹھریا پیا سوں۔ مینوں تاں کوئی نہیں سمجھ لگدی پئی۔ اوہ ڈاکٹر والا کوئی سمجھ لگنی، اوہ وی سیانے تے ہوندے، انہاں کول ٹوٹیاں موٹیاں ہوندیاں ہن۔ فون کرینا نا، بال ہی نکے نکے۔ ہیلو۔ جی، السلام علیکم۔ ڈاکٹر۔ جی ہاں۔ یار، او اک واری آویں نا میرے گھر۔ کی بنیا؟ یار، گھر دے طبیعت بہوں خراب۔ میں آندا پیاں۔ یار، مینوں تے ایہہ سمجھ لگدی پئی، اک واری جلدی آویں نا۔ آ گیا، آ گیا، بس آندا پیاں۔ ڈاکٹر کس نے آندے، میں تے بڑا پریشان ہویا کھلا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، آ یار ویکھو۔ ڈاکٹر صاحب، کوئی گل سمجھ چ آئی ہے؟ مینوں تے کوئی نہیں سمجھ آندی۔ کائی نہیں، نبض چلدی پئی۔ اے لگی گئی۔ لگی گئی، اوئے۔ ایہدے اُتے کپڑا پا، اندروں چا لیا، اندروں کپڑا چا آ، ایہدے اُتے پا۔ اوئے کپڑا اوئے چا نکیا رتی والی اے۔ آ کپڑا چا آ، کپڑا چا آ، ایہدے اُتے گھتیے۔ اوئے میری نکی رتی والی آئی۔ پر نپ، نپ۔ اوئے نکے نکے بال، لیو دل کیڈے نے۔ چوہدری کیہڑیاں دساں، تے تیرا گیا ہویا بندہ باہر آ لیا، تے تیری کسے نوں نہیں خبر آ لیا۔ بڑا نقصان ہو گیا، بڑا نقصان ہو گیا۔ کڈھ جیب وچوں فون۔ بڑا نقصان۔ کبار نوں کال کریے۔ عامر، بڑا نقصان ہو گیا۔ بس امر اللہ دا۔ ہاں۔ ہن کائیں نوں فون کریے؟ کبار نوں کال کر پہلے۔ ہیلو، ہیلو، کدے ہو؟ او یار، او گھر دے فوت ہو گئے ہن تے قبر بناونی ہے۔ عامر تینوں کوئی نہیں پیغام دتا؟ تساں آکھیا نہیں؟ نہیں، کوئی نہیں ہویا تے میری گل۔ ہاں، گل کر، عامر نال گل۔ او مڑ اٹاں شٹاں دا حساب لا لینے آں تے آ جاؤ اتھاں ہی قبرستان جی۔ جی ہاں، جی ہاں، مظفر دے جی۔ ٹھیک ہے، آ جاؤ۔ ٹھیک ہے جی، 10 منٹ، کوئی مسئلہ نہیں، آ جاؤ۔ ہو گیا؟ ہاں، مظفر ڈب دا ہی نمبر ملا۔ ہاں۔ اوہدے کول سامان منگا لینے آں۔ ہاں۔ پہلے زوار نوں روٹیاں دا چا فون کرینے آں، پرانے جو آونا ہے۔ چل ٹھیک ہے۔ پہلے زوار نوں چا کر۔ ہیلو، زوار ہیں؟ ہاں، گل کرے نا، عامر توں گل کر، میرے تے برداشت توں کم پا رہا۔ زوار، عامر بولنا، خیر ہے، خیریت ہے، فٹ ہے؟ یار، مظفر دے گھر دے کیہڑے نا، انہاں the death ہو گئی ہے تے 500 روٹی کیہڑی ہے نا، او حاجی نوں آکھ کے جلدی جلدی لواؤ۔ ٹھیک ہو گیا بھائی جان۔ ٹھیک، ٹھیک ہے جی میرے۔ مظفر ٹھیک ہو گیا۔ دو دیگاں دا آکھے نا۔ چلو ٹھیک، دو دیگاں دا آکھے نا۔ ہاں، دو دیگاں دا، انہاں آکھ چا نا۔ دو دیگاں دا ہوں گا سامان۔ ٹھیک ہے، تے نا، او ہن کبار نال گل ہو گئی۔ ہاں جی، ہاں جی، ہو چلو، گئی۔ آ مڑ اتھے بہنے آں۔ امر اللہ دا بھائی جان۔ منیا جی، منیا، منیا، مننا پوندا، مننا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے، شکر الحمدللہ۔ فاتحہ۔ بسم اللہ۔ امر اللہ دا بھائی آ۔ منیا، شکر اللہ، مننا پوندا۔ بنیا کی آ؟ امر اللہ دا بھائی جان۔ بس میں تاں گھر ہی کوئی نہ ہموں۔ ہاں۔ تے اچان چیتی آیا۔ طبیعت شبیعت خراب آسوں؟ طبیعت اگے ہی کوئی خراب ہو جاندی آسوں۔ میں مڑ نکلیا شکلیا رہنا وپار شپار نوں۔ صحیح ہے۔ اتوں آیا تاں مڑ میں تاں سمجھ نہیں لگی، مڑ ڈاکٹر نوں سدیا۔ ڈاکٹر آکھے، اللہ دے حاضر ہو گئی۔ میں آئے کوئی ڈھل لگی۔ السلام علیکم۔ وعلیکم السلام ڈاکٹر صاحب، کیا حال ہے؟ رب منیا جی، ڈاکٹر صاحب رابطے، انہاں نوں سدایا، فون کیتا، ایہہ وی آ گئے۔ انہاں مڑ چیک شیک کیتا، انہاں کول ٹوٹیاں شوٹیاں ہن تے کوئی بلڈ جیہڑا چیک کریندے۔ مڑ ڈھل تاں لگی کائے نہ، ڈاکٹر صاحب آکھیا اللہ دے حاضر ہے مڑ۔ جوانی تہاڈی چون آئی جاندی آئی کلینک تے، دو چار گلاں کریندی آئی، کلیجہ ٹھار کے رکھ دیندی آئی۔ بس اللہ دی مرضی ہے۔ بس اللہ نوں ہی چنگے بندیاں دی ضرورت۔ بالکل، بالکل، چنگے بندے۔ چون بھائی، چون دیہاڑے گھت گئی اپنے۔ نہیں، چون چک وچ بڑی رونق شونق بنی رہی ہے، بڑی شگنی سوانی آئی۔ نہیں، مڑ فوتگیاں شوتگیاں تے جاندی آئی۔ ہاں۔ ہاں۔ چون رونق بنی رہی ہے، دکھاں سکھاں تے جاندی آئی۔ لالچ لگا رہندا آئی۔ کوئی دکھ سکھ سنیا نا، تدوں وی نہ ٹھلوندی۔ او صرف سن لیا سے بھئی ایس مسیت وچ اعلان ہوندا پیا تے او اگے ودھ جاندی آئی۔ ایہہ گلاں توں رویندی ہوئیاں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ آؤ جی، ڈاکٹر مار وریام آئے، ویکھ لو۔ باہو، میرا مریضاں دی کال آمدی کھڑی ہے۔ مہربانی۔ شکریہ جی، آؤ مار وریام، بڑے مڑ تینوں پتہ ہی لگ گیا تے تاں وی نہ آئے ہو۔ سورت فاتحہ۔ امر اللہ دا بھائی امر۔ منیا جی، شکر الحمدللہ، منیا۔ مننا پوندا۔ بہرحال گل انج ہے بھئی، جتنی ایہہ سوانی دی تعریف کریے نا، انج گل ہے۔ اتنی تھوڑی ہے۔ واہ بھائی۔ انج گل ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سورہ فاتحہ پڑھیں۔ بسم اللہ الرحمن۔ حکم اللہ دا بھائیا۔ منیا جی، منیا مہر صاحب۔ بڑا دکھ لگا۔ گل انج ہے بھائیا، جتنی تعریف بھی کریے نا، مار وریام تینوں سارا پتہ ہے۔ اتنی تھوڑی ہے۔ جی ہاں۔ او میرے تے روز جو لا میرا او آئے لگا ٹپن دا۔ بالکل۔ کھلارنا، چاہ پیواونی، باونا۔ ایہہ گل ہے۔ بھائی، میرا تو ڈیرہ بنائی رکھیا۔ جی ہاں، کئی واری جناب انہیں بھی اس چوریاں کٹ کے کھوائیاں میں۔ بھیناں بھراواں دے جوڑ ہوندے ہو۔ جی ہاں۔ چھڈالو دی انج آئی جیڑا مینوں آہدی ہے، میرا بھرا ہے۔ ہر نوں ٹھوائندی آئی۔ انہیں گل تے بہت چنگی سوانی آئی، اللہ دی جنت جا دے۔ تیرا ہے جے تیرا نہیں۔ تے بھائی مڑ انہیں بھائی بس مڑ ہن کی تانوں دسیے تے کی آکھیے۔ بس وقت گزار گئی۔ تے ہن تاں بھائیا کوئی نہیں ہے۔ میرا پتہ نہیں کتھوں تائیں جیوݨ ہے۔ اس توں پچھے ارمان بڑا لگا تے او اینے بھئی میں کدائیں عام کم گیا ہویا سن، میں ڈاڈا لے آئے، مینوں فون ہویا ہے۔ اچھا، آ فون میں کیتا ہے۔ تے میں اس ویلے بہوں ڈھیر واڈھا ودا ہم۔ ہاں۔ تے میں جناب گھر اپڑیاں تے اسے ویلے جناب میں تہاڈے کول آ گیا۔ دیر تاں مار وریام لگی کائی نہ۔ انجے میں وی آ کدے کم گیا ہاں تے آیا تے سمجھ کائیں لگی، ڈاکٹر نوں سدیا تے اس آکھیا اللہ دے حاضر ہو۔ اے کدوں مو ختم شتم؟ ختم ہے ہن اتوار دا ہے چلے دا۔ ہور کوئی میرے لائق؟ بھلو وی کوئی نہیں، کاشا دی تھوڑ کائی نہیں۔ تہاڈا بھراواں دا بھلو ہووے۔ جیڑھی شے دی ضرورت ہووے جناب، مار وریام حاضر بیٹھا۔ نہیں، نہیں، مار وریام، بھیناں بھراواں دا حق بندا ہے۔ حق بندا ہے، حق بندا ہے۔ لکڑی دی ضرورت ہووے، دانیاں دی، پیسے دی۔ تے بہرحال اے کرنی ہے بھائی مڑو اگلے وڈیاں دے اکھان وانگ ساک میتھے کوئی نوں جیڑھا میں تینوں دیونا ہے، ہور جیڑھی شے دی تینوں ضرورت ہووے۔ نہیں، نہیں، ساک میں تاں ہی امید ہے۔ چلو۔ بھائیا، جتنی تعریف کریے نا، اتنی تھوڑی ہے۔ بس۔ وقت اپنا چنگا گزار گئے۔ اللہ اگا دا چنگا کروسو۔ اللہ چنگا ہو۔ اللہ بھلا ٹھروسو۔ ہاں۔ بس۔ دعا کرو۔ جنت تے جا دیوسو۔ ہاں۔ تہانوں تاں آپ سارا پتہ ہے، ہن اس گل دسن دی تاں ہوئی کائی نہ۔ جی تہانوں تاں بھائی راہ توں لنگھدے ہی سد کے پانی پیویندی ہے۔ جی، جی، نہیں۔ ہیں؟ تہانوں کوئی نہیں پتہ کہ بول۔ انج، انج گل ہے، انج گل ہے۔ ہن میرے نصیب اپنے۔ ہیں؟ ہاں، تہاڈیاں ہن میں لنگھدے ٹپدے سد کے نہ بلاونا، نہ آکھنا رنڈون لگا۔ ہاں۔